اے بھی بے مثل ہو بے مثل کس طرح لا الہ الا اللہ محمد رسول اللہ کوئی نکتا ہے بھائی محمد ہے تے اپنے وچ پانے واسطے کوئی فرق تے رکھنا چاہندا ہے شرک تو بچا لے اللہ کلمہ آیا جے رکھیا کہ نہ نکتا آپ دے نہ محمد دے نہ محمد دے تے نہ اللہ دے تے پھر اے نہیں صرف محمد دے نہیں نہ کیا لقب دیتا اس تے بھی نکتا نہیں محمد الرسول اللہ رسول تے بھی نکتا کوئی نہیں اگر اللہ ہو اللہ تے بھی نکتا نہیں تے ہو تے بھی نکتا نہیں محمد تے بھی نکتا نہیں رسول تے بھی نکتا نہیں اور نا فتوا دس نا اللہ بے مثل ہے لا الہ الا اللہ ایک اللہ کا ڈپارٹمنٹ لا الہ الا اللہ کوئی نقطہ نہیں فرق پانے واسطے ہونا چاہیے ہے محمد رسول اللہ ایسے نقطہ پا دے رہے بھائی آپ ہی جی اگر وہ رکھے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ